أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم رب زدني علما. اللهم رب زدني فهما. اللهم رب زدني عملا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. کر غور تو ہاتھ دیاں انگلیاں تھے ہر ایک وچ فرق ضرور کر غور تو ہاتھ دیاں انگلیاں تھے ہر ایک وچ فرق ضرور انج فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور. ایک گل تو عابد یاد رکھ ایک دن مرنا ضرور. اور شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے بتنگاں دی لوڑ کوئی نہیں. توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں.
اور دل ہووے بلال دے دل ورگا ہاں دل ہووے بلال دے دل ورگا میرے مولا نو رنگا دلوڑ کوئی نہیں مختصر حمد و ثنا تو بعد انگنت لا تعداد درود و سلام سید کائنات امام الانبیاء سرکار دو عالم شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تسان دے دلان دی بہار مکی مدنی سرکار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ بالا واسطے آج ذوالحجہ دی 12 تاریخ ہے ایام تشریق دا یہ بڑا خاص دن ہے آج دا سارا دن قربانی کر سکتے ہو اور کل دا بھی دن قربانی دا 13 ذوالحج قربانی کر سکتے ہو عید الاضحیٰ دے 4 دن یوم النہر اور ایام تشریق یوم النہر یعنی ذوالحج 10 تاریخ اور ایام تشریق یعنی 11 12 اور 13 یعنی پہلا دن اور بعد والے 3 دن قربانی جائز ہے اللہ تعالیٰ تمام مسلمانہ دی قربانی قبول فرمائے اور جڑے حلے دا قربانی کر رہے نے یا کرنا چاہتے نے وہ کل عصر تک اپنی قربانی کر سکتے نے اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے نجات دا ذریعہ فرمائے حضرات دل قدر یوم عرفہ تو ذوالحج دے ایام اور حجاج کرام دیاں اے حمدہ تے سناواں گونج دیاں لبیک تے تلبیے گونج دینے اور 12 ذوالحج تک اے تلبیے گونج دے آسمان تک پہنچ دینے اللہ ساریاں دے گناہاں نو معاف فرما دینے اور اللہ تعالیٰ فرما دینے کہ حجاج کرام جدوں میدان عرفات دے اندر جمع ہوندے نے اللہ تعالیٰ پہلے آسمان تے تشریف لے کے آ جاندے نے اور اپنے فرشتیاں نو اللہ تعالیٰ فرماندے نے اے میرے فرشتیو میں زمین والیاں دا فخر کرنا وا آج ویکھو مٹی کٹا برداشت کر کے سفر برداشت کر کے صعوبتاں آزمائشاں برداشت کر کے میرا ذکر پہ کر دینے جاؤ میں سارے نو معاف کر چھڑے آئے حضرات دل قدر سید عمی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ 9 ذوالحج یعنی یوم عرفہ جس دن مسجد نمرہ دے اندر خطبہ حج پیش کیتا جاندا ہے اللہ تعالیٰ اس دن اپنے بندیاں دے وچوں اتنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے کہ کدے پورا سال اللہ اتنا آزاد نہیں فرماندے اللہ سب تو زیادہ عرفہ والے دن بندیاں نو جہنم تو آزاد فرما دین ایڈا خوش ہوندا ہے میرا مالک حضرات دل قدر گزشتہ یعنی بدھ والے دن مسجد نمرہ دے اندر یعنی اس بستی دی اندر جتھے حضرت ابراہیم تے حضرت اسماعیل دی یاد نو تازہ کیتا گیا خطبہ حج دیتا ہے جناب فضیلت الشیخ الدکتور مولانا حذیفی صاحب حافظہ اللہ تعالی انہوں نے خطبہ حج پیش کیتا ہے تے ذرا تخیلات دے اندر جاؤ اے مسجد نبوی دے امام نے بزرگ نے حذیفی صاحب اللہ تعالی انہاں دی زندگی چ برکت فرمائے تخیلات وچ جاؤ کہ اج تو 1450 سال پہلا اوہی مقام ہے اوہی جگہ ہے اوہی بستی ہے اوہی میدان ہے تے خطبہ پیش کر رہے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اج سنن والے کوئی جناب عربی نے کوئی عجمی نے کوئی گورے نے کوئی کالے نے اور اج سنن والے کوئی کسے جناب برادری دا کوئی کسے برادری
برادری دا اودو پیش کرنے والے خطبہ جناب سرور کائنات نے اور خطبہ سننے والے صحابہ کرام نے رضوان اللہ علیہم اجمعین اور آپ علیہ السلام دا خطبہ حجۃ الوداع جڑا ساڈے واسطے وصیت ہی وصیت ہے اور ساڈے واسطے پیغام ہی پیغام اہم پیغامات نے کہ اگر اسی اس ایک چھوٹے جے مختصر خطبے تے عمل کر لئیے نا تے ساڈے معاملات اللہ بہتر فرما دیں گے برکت فرما دیں گے مختصر جیا خطبہ جڑا آپ نے حجۃ الوداع دے موقع تے پیش فرمایا توجہ کرنا میں او دی تشریح تفسیر تواڈے سامنے رکھ کے اجازت چاہواں گا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نامہ بھی درود محبت نال ذوق نال شوق نال پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات ذی وقار 10 ہجری دی اندر یعنی مدینہ منورہ دی اندر ہجرت کیتیاں 10 سال گزر گئے نے 11ویں سال آپ دا وصال ہو گیا یعنی 10 ہجری آپ نے صحابہ دا قافلہ لیا تے مکہ مکرمہ دی طرف سفر شروع کر دیتا ہے حج دیاں تیاریاں پئیاں کھندیاں نے ذوالحج دا مہینہ آ رہا ہے آپ نے سفر کرنا شروع کر دیتا ہے اج لوگ گڈیاں کاراں تے جہازاں تے پہنچ دے نے اودوں اونٹاں تے گدیاں تے کھچراں تے سواریاں کیتیاں جاندیاں ہور ازمائش ہور پریشانی کی ہو سکتی ہے اور مشکل تے تھکاوٹ کی ہو سکتی ہے میرے آقا صحابہ دے جمع غفیر دے نال پہنچے نے نا تقریباً 1 لاکھ تو زیادہ صحابہ دا مجمع نبی کریم علیہ السلام میدان عرفات دے اندر آپ تے پہنچے تشریف فرمانے صحابہ دا جم کٹھا لگیا ہوا ہے آپ نو اللہ تعالیٰ نے جو فرمان جاری کیتا ہے او دے مطابق میرے آقا صحابہ دے سامنے خطبہ پیش پہ کر دینے آپ قصوہ اوٹنی تے بیٹھے نے تے خطبہ پہ پیش کر دینے حضرات ذی وقار میرے آقا کے صلاۃ و سلام پر دینے نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر اللہ دا فرمان لوگاں دے سامنے رکھ دیتا ہے میرے آقا فرماتے نے ایھا الناس اے لوگاں دے گروہ اے لوگاں دا مجمع اے لوگاں دا اجتماع اے لوگوں کائنات دے لوگوں گل سن لو انا خلقناکم من ذکر و انثی اللہ نے تانوں ایک مرد تے ایک عورت دے وچوں پیدا کیتا ہے اللہ تعالیٰ نے تانوں ایک مرد تے عورت دے وچوں پیدا کیتا ہے خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا تانوں مختلف برادریاں دے اندر تے قبیلیاں دے اندر بانٹ دیتا ہے تاکہ آپس اندر پہچان کر لو تواڈے قبیلے تاں نہیں مختلف بنائے کہ کوئی اچا بن گیا کوئی
کوئی چھوٹا بن گیا، کوئی غرور کرن لگ پیا، کوئی فقیر بن گیا، کوئی کسے قسم دی جناب آکڑ دے اندر آ گیا۔ فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اے کائنات دے لوگوں، میرے پیغمبر خطبہ حجۃ الوداع پیش پہ فرماندے نے اور نال فرماندے نے اللہ دے ہاں عزت والا ہوئے جڑا اللہ تو ڈرن والا ہو، تقوی والا، تقوی والے دی عزت اللہ دے ہاں زیادہ ہے۔ او دی عزت نہیں جڑا عربی، او دی عزت نہیں جڑا اجمی ہے، او دی عزت نہیں جڑا پیسے والا ہے، او دی عزت نہیں جڑا مال و دولت والا ہے، اللہ دے ہاں او دی نہیں۔ فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، جڑا اللہ تو ڈرن والا اللہ دے ہاں او دا مقام ہے، اللہ دے ہاں او دی عزت ہے۔ جڑا اذان ہو جائے تے مسجد دے وچ آ جائے، جڑا جمعے دا وقت ہوئے تے وقت دی پابندی کر دے اللہ دے گھر دے وچ ہاں جائے، جڑا اللہ دا ذکر کرنے والا ہوئے، اللہ کو اکبر، اللہ ذرا تیزی بکارے۔ جبریل امین اسے دن تشریف لے کے آئے، ایک وحی لے کے آئے، وحی لے کے آئے جنہوں مفسرین نے آخری وحی قرار دیتا ہے۔ جبریل فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ایک قرآن لے کر کے جبریل امین تشریف لے کے آئے نے۔ ایک دن یہودیاں نے حضرت عمر نال ملاقات کی تھی اور کہندے نے اے عمر اجری آیت نا الیوم اکملت لکم، اگر ساڈے مذہب دے اندر اتری ہوندی اسی اس دن نو عید دا دن قرار دے دیندے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے ہے عید دے دن اتری ہے تانوں پتہ ہی کوئی نہیں، اے یوم عرفہ 9 ذی الحج نو اللہ دا قرآن دا ایک ٹکڑا آسمان تو آیا ہے، ساڈے واسطے تے عید دا دن، ساڈے واسطے عید الاضحیٰ دے دن۔ اللہ اکبر فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا اج تو دین مکمل ہو گیا ہے، ہن دین وچ کوئی کسر باقی رہ گئی نہیں۔ اگر کوئی نئی چیز دین وچ آئے گی وہ دین نہیں ہوئے گا بلکہ بدعت ہوئے گی۔ جڑا دین نبی پاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو پہنچا دیتا ہے، اصل وہی دین ہے جڑا آسمان تو جبریل لے کے آئے، جبریل امین دے ذریعے کنورٹ کیتا گیا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر، اور آپ تو صحابہ تک پہنچیا، صحابہ تو لے کے آج تک آن والے مسلمانوں تک اے دین پہنچا دیتا گیا۔ اے ہوئی اصل دین ہے، اے دے اندر کوئی تو رنگی نہیں، کوئی اختلاف نہیں، اس دین دے اندر کوئی جھگڑا، کوئی لڑائی نہیں۔ اس دین کو اگر سمجھ جاؤ تے پکے مسلمان بن جاؤ گے۔ اللہ اکبر، اللہ مسلمان بننے واسطے دو ہی چیزاں کافی نے۔ میرے آقا فرماتے ہیں میں آپ کے اندر دو چیزیں چھوڑ کر کے جا رہا ہوں، کتاب اللہ و سنت رسولی، ایک اللہ دی کتاب تے ایک میں اپنا فرمان چھڈ کے جا رہا۔ جنہیں مضبوطی نہ نے دو چیزوں نے پکڑ لیا وہ جھگڑے ہی مک جان گے، لڑائیاں ہی مک جان گیا، اختلاف سارا کچھ ختم ہو جائے گا۔ حجۃ الوداع دا موقع تے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دیاں قیمتی باتاں تے سونے تے چاندی دے پانی نال لکھن والیاں میرے تو سامنے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
وسلم نے فرمایا آقا فرماندے نے ایھا الناس ان ربکم واحد وان اباکم واحد، اے لوگو تواڈا رب کے تواڈا باپ کے جن دا نام حضرت آدم علیہ السلام۔ پھر کا دی لڑائیاں تو اچا میں نہیں وا اللہ اکبر، لڑائیاں تے تھی مک جاندیاں نے جدوں سونے مصطفیٰ نے ایڈا جامع خطبہ اپنے 9 ذی الحج دے 10 ہجری دے اندر دے چھڑے، قیامت تک آنے والے جتنے بھی خطبہ پیش کرنے والے خطیب آن گے انج دا خطبہ کوئی پیش نہیں کر سکے گا جڑا خطبہ آمینہ دے در یتیم نے 10 ہجری نو 9 ذی الحج دے موقع دے میدان عرفات تے مینا دے قریب قصبہ اونٹی تے بیٹھ کر کے دے دیتا ہے۔ اگر اس خالی خطبے نو پڑھ لیا جائے تے مسلکاں دے رولے ختم ہو جان گے، سارے ہی مسلمان بن جان گے، متحد ہو جان گے۔ اللہ سانو توفیق عطا فرمائے۔ توجہ کرنا، فرمایا ان الہکم واحد ان اباکم واحد الا لا فضل لعربی علی اعجمی ولا لأعجمی علی عربی ولا لأحمر علی اسود ولا اسود علی احمر الا بالتقوی۔ آج نہ کسے عربی نو کسے اجمی تے فقیت، نہ کسے اجمی نو عربی تے فقیت، نہ کسے لال نو کالے تے فقیت، نہ کسے کالے نو لال تے فقیت، الا بالتقوی۔ آج تقوی پہ نوٹ ہوندے نے، فرشتے آندیاں جماعتاں تیرا تقوی پہ لکھ دیاں نے، سنیا تو اللہ نو کنا کو یاد کرنا ہے جنہیں پیدا کیتا ہے، جنہیں تینوں مینوں بنایا، تیرے میرے جسم نو بنایا، تیرے میرے رزق کا انتظام کیتا، تینوں مینوں بچیاں دی اولاد دی نعمت نصیب فرمائی، تینوں مینوں گھر بار نصیب کیتا تے تینوں مینوں مال تے گڈیاں دے چھڈیاں نے۔ اج اونوں کون یاد کردا ہے؟ اے نہیں کوئی اپنے قبیلے پہ پیا فخر کرے، کوئی اپنے خاندان تے پیا فخر کرے، کوئی اپنے جناب حسب و نسب تے پیا فخر کرے۔ رسول اللہ نے فرمایا ولا اعجمی لعربی، او کوئی عربی اپنے آپ نو اجمی تو اونچا نہ سمجھے، کوئی اجمی عربی تو اپنے آپ نو اونچا نہ سمجھے۔ یعنی اج دے اس پنجابی انداز اندر کوئی بھی چودھری اپنے آپ نو کسے تو اونچا نہ سمجھے، کوئی فقیر اپنے آپ نو کسے تو اونچا نہ سمجھے، سارے نو برابر دا سمجھا دیتا ہے۔ آئیے توجہ کرنا میرے اور تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا علیہ السلام فرماندے نے ایھا الناس، اے لوگو تواڈے تے مسلمان دا خون حرام کر دیتا گیا ہے۔ اس خطبے نو اگر سمجھ لیا جائے کہ اللہ تعالیٰ سارے مسئلے حل فرما دیندے نے۔ مسلمان دی حرمت تواڈے تے حرام ہے، انجی حرام ہے جویں اج دے دن دی حرمت ہے، مکے دی اندر رہندیاں ہویاں جویں اج دے دن دی فضیلت ہے۔ آپ نے بیت اللہ دیاں دیواراں دا طواف کردیاں پہ فرمان پیش کیتا، آپ فرماندے نے بیت اللہ تیری دیوار دی عظمت اتنی نہیں جنی ایک مومن دے خون دی حرمت ہے، تیرے دیوارہ دی بھی اتنی عظمت نہیں۔ آپ نے فرمایا جنہیں بلا وجہ بلا عذر کسے دا قتل کیتا انہیں پوری انسانیت دا قتل کیتا ہے، جنہیں بلا وجہ کسے دا قتل کیتا۔ ایک خطبہ حج ہو رہا ہے تے خطبہ حجۃ الوداع ہو رہا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، نبی پاک فرماندے نے صحابہ آج میری ہر بات سننی ہے تے انجی سننی ہے کہ جویں میں آخری باتاں پیا کرنا۔ اللہ اکبر، سونا جتھے لیٹے اللہ کروڑا لکھا دروداں دی برسات فرمائے۔ فرمایا اے میرے صحابہ اج انجیے، فرمایا فَإِنِّي لَا أَدْرِي لَعَلِّي لَا أَحَجُّ بَعْدَ حَجَّتِي هَٰذِهِ، اج انج
لگ دے جویں میرا آخری حج اس تو بعد ساڈی ملاقات نہیں ہو سکتی تے آپ دیاں باتاں سچیاں ہو گئیاں آئندہ حج آؤں تو پہلا نبی پاک اللہ تعالی دے کول چلے گئے نبی علیہ السلام وصال فرما گئے وفات فرما گئے توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے ان دماءکم و اموالکم حرام علیکم خطبے دے دوران تواڈے تے مومن دا خون بھی حرام ہے تواڈے تے مومن دا مال بھی حرام ہے تواڈے تے مومن دا مال بھی حرام تے خون بھی حرام یعنی نہ کسے دا ناجائز قتل کرنے نہ کسے دا مال چوری کرنے ڈکیتی کرنی حرام کر دیتا اے وے خطبہ حج حجۃ الوداع اگے فرمایا کا حرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا انجی حرام ہے جویں اج تسی بیت اللہ شریف دی اندر اور اس مہینے دی حرمت دی اندر جمع ہو یعنی ذوالحج دا مہینہ اور او دن کیڑے نے عشرہ ذوالحجہ جنہاں دے بارے فرمایا والفجر والا یالن عشر اللہ دے قرآن نے قسم کھا دی کہ مینوں نہ 10 راتاں دی قسم ہے ذوالحجہ دیاں اس انہاں دناں دے اندر اور اس بلد دے اندر شہر دے اندر لا اقسم بہذا البلد اللہ نے اس شہر دی بھی قسم کھا دی اور فرمایا اس شہر دے اندر جویں اج حرمت سمجھ رہے ہو ڈر سمجھ رہے ہو اسی طرح کسی دا خون نہیں کرنا کسی دا مال ہڑپ نہیں کرنا قبضہ نہیں کرنا حضرات دل قدر توجہ کر دے جانا غور کرنا ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے کہ اگر آسمان تے زمین والے سارے مل کے کسے ایک مومن دا خون کر دین اللہ فرما دے میں سارے نو جہنم دے وچ فرما داں سارے آسمان و زمین دیا مخلوقہ مل کے کسے ایک مومن دا قتل کر دیں نہ حق میں سارے نو جہنم دا داخلہ دے اللہ اکبر اے روایت ترمذی شریف دی روایت اگے فرمایا کائنات دے لوگوں امور جاہلیت نبی پاک نے فرمایا اللہ نے اج دے دن میرے قدماں دے وچ پا دتی ہے جاہلیت میرے قدماں وچ آ گئی میرے آقا فرماندے نے ادا کل شیء من امر الجاہلیہ قدمی آج دے دن تمام تر جاہلیت میرے درمیان کرندنی گئی آج تو بعد جاہلیت دا خاتمہ پریشان کرنے والا دا خاتمہ دتا گیا ہے چھوٹیاں بچیاں نو زندہ در غور کرنے والا خاتمہ کر دتا گیا ہے اور خاتمہ کر دیتا گیا ہے فرمایا اج دے دن کیوں کہ اللہ نے منو مبعوث کر دیتا ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے آقا فرماتے ہیں جاہلیت والا زمانہ میرے قدموں وچ پا دیتا گیا ہے اللہ اکبر اللہ جاہلیت جڑی ہے نا میرے آقا علیہ السلام نے فرمایا 4 کم جاہلیت دے قیامت تک باقی رہن گے اے 17 والیو نوٹ کر لیا جے 4 کم جاہلیت والے قیامت دیاں دیواراں تک باقی رہ جان گے میرے آقا علیہ السلام نے فرمایا باپ دادے دے دین تے فخر کرنے والے باقی رہ جان گے ساڈے ابا ہری انج کریا کردے سن اسی بھی انج کرنے ہاں تے ساڈے دادا جی عمل کردے سن اسی تھا کرنے ہاں فرمایا قیامت تک یہ عمل باقی رہ گئے جاہلیت باپ دادا نو نہیں دیکھنا اسی تے رب دے قرآن نو دیکھنا یا محمد مصطفیٰ دے فرمان نو دیکھنا باپ دادا دے دین تے عمل کیتا جائے گا دوسرے نمبر تے فرمایا میرے آقا فرماتے ہیں نسب تے لان تان کیتی جائے گی اے فلانا فلانی برادری دا ہے لانتی یہ تے جناب کم ظرف ہے اے تے عقل و پیدل ہے تو عقل و خالی ہے اے دی ذات بڑی چھوٹی میری ذات بڑی اونچی اے بھی قیامت تک رہے گا اور فرمایا لوگ کی ستارے ہم دے کو
کولو بارش حاصل کرنگے. اور چوتھے نمبر تے فرمایا قیامت تک اے بھی جاہلیت والا عمل باقی رہے گا, لوگ نوحہ کرنگے, نوحہ کرنگے. اے ذوالحج مکدے ہی ویکھیا جے کیویں نوحیاں دیاں لائناں لگ جاندیاں نے. او شکر رب دا ادا کریا کرو, اللہ نے سانو سچا دین نصیب فرمایا. نوحہ کرنا منع ہے. آپ نے فرمایا گریبان چاک نہیں کرنا, اپنے چہرے تے تھپڑ نہیں مارنے. اللہ دی لعنت تے انہاں لوگاں تے جڑے اپنے گریبان نو فوت کی دے وقت چاک کر دینے تے چہرے تے تھپڑ مار دینے. اللہ اکبر. اللہ اگے فرمایا کائنات دے لوگو توجہ کرنا ذرا, میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اتنی پیاریاں گلاں فرماندے نے. آپ علیہ الصلوۃ والسلام صحابہ کرام کو کس قدر آپ سمجھا رہے نے, خطبہ پیش فرما رہے نے. اللہ اکبر. اللہ ایڈا رحیم پیغمبر, ایڈا جناب حریص پیغمبر کہ اپنے یاراں دی خیر خائی کرنے والا آقا فرماندے نے میرا پیغام پوری امت واسطے وے. کئی اٹھے منکر کہندے نے تے صرف انہاں لوگاں نوں سمجھایا گیا. آپ فرماندے نے سارے دا سارا پیغام میری ساری امت واسطے وے. او جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. عید دا دن, عید دا دن اج. جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. ہویا ہے نہ ہونا کوئی سونایوں دے نال دا. شان محبوب دیا رب نے بدایاں نے, شان محبوب دیا رب نے بدایاں نے. او دی زندگی تے چہرے دیا قسماں اٹھائیاں نے. او دی زندگی تے چہرے دیا قسماں اٹھائیاں نے. اور رتبہ بلند دیکھو صاحب جمال دا. جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. ہویا ہے نہ ہونا کوئی, ہویا ہے نہ ہونا کوئی سونایوں دے نال دا. آپ نے صلوات و سلام نے فرمایا ایک اور پیغام خطبے دے دوران جگاں دے پیر تے رب دے حبیب نے پیش فرمایا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگو اللہ تعالی نے اج دے دن سود نو حرام کر دیتا ہے. اج تو بعد سود دا خاتمہ ہو گیا ہے. اللہ اکبر. اللہ کی فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کائنات دے لوگو میرے آقا فرماندے نے واری بل جاہلیہ موضوع و اول ربا ازا ربا. اور فرمایا زمانہ جاہلیت دا سود سب چھوڑ دیتا گیا ہے. سود لکھن والا, سود تے گواہی دین والا, سود تے جناب سود لین والا, سود دین والا اج تو بعد سارے لعنتی بن گئے, حرام قرار دے دیتا گیا ہے. اگے میرے آقا علیہ السلام نے فرمایا فاتقوا اللہ فی النساء فإنکم اخذتموہن بأمان اللہ. فرمایا عورتاں دے بارے اللہ کو ڈر جاؤ. ایک خطبہ ہو رہا ہے میدان عرفات دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جامع خطبہ. عورت ایک ٹیڑھی رسی دی طرح ہے, اگر اینو بالکل چھڑ دیو گے تے ٹیڑھی دی ٹیڑھی رہے گی, تے اینو اگر سیدھی کرن دی کوشش کرو تے ٹوٹ جائے گی. فرمایا میانہ روی انداز دے نال عورت نال پیش آؤ. اور فرمایا خواتین تواڈے تے اے حق کہ اپنے خامن دے بستر تے کسے غیر نو نہیں آن دینا. میں قربان سونے دے الفاظ تے اپنے خامن دے تواڈے بستر تے غیر کوئی نہ آئے. او دی آبرو تے او دے مال دی حفاظت ہر مومنہ عورت تے فرض کر دیتی گئی.
اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرات ذی وقار توجہ کرنا، فرمایا وقت ترکت فیکم ما لم تزلوا بعد، میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جاندا پیا واں، اگر مضبوطی نال پکڑ لو گے تے تسی کدی گمراہ نہیں کھوو گے۔ اللہ دا قرآن تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان باتاں بڑیاں نے۔ اللہ دے کولو دعا ہے اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ خوشی دا دن ہے، میں ایک چھوٹا جہا کلام پیش کر کے اجازت چاہواں۔ کملی والے دے گر بار دی گل کریے، بن جائے گل ساڈی سرکار دی گل کریے۔ تہاڈا ذوق ویکھنا میں ذرا، کملی والے دے گر بار دی گل کریے، بن جائے گل ساڈی سرکار دی گل کریے۔ اس جہان اندر پاویں اس جہان اندر گلاں ہون جدیاں سارے قرآن اندر، گلاں ہون جدیاں سارے قرآن اندر، آؤ اللہ دے اس یار دی گل کریے، بن جائے گل ساڈی سرکار دی گل کریے۔ اللہ دے کولو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم